السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ چونکہ اج 9 محرم الحرام ہے، ایہہ اوہ دیہاڑا ہے کہ جس دیہاڑے شہادتاں دا سلسلہ جوک در جوک جاری ہے۔ جوانان اہل بیت شہید ہوندے پئین۔ میں تہانوں اج اوہ دیہاڑ دی منقبت سنا رہیا ہاں شہادت اہل بیت دے وچ، کہ جدوں کربلائے معلیٰ دا واقعہ ختم ہویا، ساریاں قیداں کٹی گئیاں تے جناب زینب سلام اللہ علیہا واپس نانے اقدس دی مزار شریف تے مدینے پاک آئیاں نیں۔ اتھے بہہ کے کی جملے کہندیاں نیں اپنے نانے پاک دے مزار تے، ایہدی سپیشل سانوں فرمائش کیتی جناب پاکستان توں ساڈے پیارے بھائی جناب بھائی ٹیپو سلطان صاحب، چک نمبر 26، تحصیل سیلانوالی، ضلع سرگودھا، انہاں دی سپیشل فرمائش، کافی دوستاں دی فرمائش، میری اپنی وی فرمائش۔ کل نبیاں دے سلطان نانا، میں اپنا سفر مکا آئی آں۔ تیرے دین دی خاطر بچڑے وی میں آپے یار کہا آئی آں۔ انج قرآن دے قاری پڑھدے رہسن، میں اپنے لفاظ بچا آئی آں۔ نہ پیدا شمر یزید ہوسن، نہ سارے شمر یزید مکا آئی آں۔ تے جناب زینب سلام اللہ علیہا نانے پاک دے مدینے دے وچ مزار تے بہہ کے کی فرماندیاں؟ نہ مرن شالا ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیناں۔ جس بھین دا ویر نہ کوئی ہووے، اس کی دنیا توں لینا۔ تے تن دن دے ترہائے سید، تے ہوئیاں سب دیاں خشک زباناں، دین دی خاطر ودھ ودھ جاناں دتیاں انہاں غازیاں شیر جواناں۔ تے قید یزید قبول چا کیتی۔ کون؟ ایہہ اوہ اہل بیت ہے جنہاں سارے جہان دیاں مشکلاں اپنے سینے نال لا کے تے مشکلات جھلیاں۔ ایہہ اوہ اہل بیت ہے جنہاں نے بڑا وڈا امتحان دتا ہے۔ کیندی خاطر؟ تہاڈی ساڈی خاطر، کلمہ نبی دی خاطر، اپنے نانے دے دین دی خاطر۔ قید یزید قبول چا کیتی، ہن آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے مہماناں، وچ کربل دے مہماناں۔